تعمیر کعبہ کرن تو بعد جناب ابراہیم علیہ السلام نے جناب اسماعیل علیہ السلام نے اپنے دست دعا بلند کیتے، اللہ دی بارگاہ ناز دے اندر التجا کیتی، مالک تیرا حکم آ تعمیر کعبہ اساں کر دیتی ہے، ہن تو کریم ہے، نبیاں بشارتاں دتیاں کہ ایک محبوب تیرا آنا ہے جس ورگا کوئی نہیں ہونا، مالک اسی دعا کرنے او محبوب ساڑی نسل دے وچوں بھیج۔ جناب ابراہیم دی اور جناب اسماعیل دی دعا نو اللہ تعالیٰ نے شرف قبولیت عطا فرمایا اور حضور آ گئے، دعا کیتی پر فقط ات گل سمیٹی نہیں، بنا ہے ہمارے رب وا بس تو بھیج دے فیہم انہاں دے وچ رسول ہم منہم انہاں دے وچوں ایک رسول ہوے جڑا انہاں نو سمجھائے، اور مزید اگے ڈیوٹی کے یتلو علیہم آیات کا، مالک رسول ایسا بھیج جڑا انہاں دے اوتے تیرا قرآن تلاوت کرے، تیرا مقدس کلام تلاوت کرے، انہاں اوتے تیریاں آیاتاں تلاوت کرے۔ اللہ تعالیٰ دے محبوب نے سارا فریضہ ادا کر دیتا، کسی قسم دے ایک رتی برابر بھی شک نہیں، کہ میں وما علینا الا البلاغ المبین، سونیا تو انہاں نو فرما کہ میرے اوتے واضح طور تے پہنچا دینا ہے، میں پہنچانے وچ کوئی کمی کیتی ہے تسی گل دسو، پہنچانے کی کمی کوئی نہیں دیتی، مننا نہ مننا ہے تہاڈی بات ہے، جڑا من جائے گا دارین دیاں سعادتاں پائے گا، جڑا انکاری بنے گا دوزخ دا ایندھن بن جائے۔ میرے سجنوں تھوڑا ساڈا بھی فریضہ ہے، تھوڑا ساڈا بھی حق بندا ہے کہ رب دا قرآن جدو اسی کھولیے تو رب تعالیٰ دا قرآن کہہ رہا ہے یتلو علیہم آیاتک، آیاتاں تلاوت کرے۔ میں پیار نال محبت نال دست بست عرض کر سکنا ساڈے معاشرے دے اندر کتنے احباب ہیں جنہاں نوں ٹھیک طریقے دے نال ناظرہ پڑھنا آمدا ہے، 100 دے وچوں مثال دے طور تے 10% ہون گے، 15% ہو گے، من لیندے ہیں، لیکن جنہاں نوں آندا ہے ناظرہ انہاں دے وچ کچھ ایسے بھی ہون گے جنہاں بالکل صحیح معیار دے نال تجوید دے نال تلاوت کر دیں، لیکن حضور دا ایک اور فرمان بھی ذہن رکھو، پاک نبی علیہ السلام نے فرمایا رب قارئ للقرآن والقرآن یلعنہ، فرمایا کتنے ایسے قرآن پڑھن والے جنہاں دے اوتے قرآن لعنت کردا ہے۔ سوال پیدا ہوتا ہے قرآن پڑھے جا قرآن لعنت کردا ہے، قرآن ٹھیک نہیں پڑھدے، قرآن دے اندر غلطیاں کردے نے، اور جدو قرآن دے اندر رب دے کلام دے اندر غلطی کیتی جائے تو ادو رب تعالیٰ ثواب نہیں دیندا بلکہ خود قرآن اس بندے تے لعنت کردا ہے۔ تو میرے سجنوں یہ ساڈا پہلا فریضہ ہے، پہلی بات ہے کہ اسی قرآن کم سے کم ناظرہ پڑھنا سیکھ دے، اور پھر پڑھ کے نہیں جو اپنے تک محدود ہو جاندے، اپنے گھراں نوں قرآن دی تلاوت دے نال جگمگا دیندے۔ اسے تو ساڈے بزرگ فرماندے پرانے بابے وہ کہندے ہیں جدو پارٹیشن نہ ہوئی، تقسیم نہ ہوئی، بڑا صغیر پاک و ہند بالکل اکٹھا نظام چل رہا ہے، اس ٹائم سانوں پہچان کرنی پوے نا کہ مومن دا گھر کیڑا ہے تے ہندو تے کافر دا گھر کیڑا ہے، ساڈے واسطے مشکل کوئی نہیں ہوندی۔ پوچھا گیا بزرگوں تانوں کیویں پتہ لگ جاندا ہے؟ وجہ یہ ہوندی آ فجر دی نماز پڑھن تو بعد اسی گلیاں وچ چکر لاندے آسے، جس گھر دے وچوں قرآن دے پڑھن دی آواز آوے آ سانوں پتہ لگ جاندا ہے مومن دا گھر ہے، جس گھروں آواز نہ آوے آ سانوں پتہ لگ جاندا ہے ہندو سکھ یا کافر دا گھر ہے۔ میرے سجنوں اے انہاں دا معیار آ پرکھن دی کسوٹی آ ترازو آ، اج اسی اپنے دامن دے اندر جھانکیے سجنوں کتنے گھر رب تعالیٰ دے قرآن دی تلاوت تو محروم ہو گئے۔ ترمذی شریف دی حدیث پاک ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جس دل دے اندر قرآن نہیں ہے، جس دل دے اندر قرآن نہیں ہے وہ دل ویران گھر دی مانے دے۔ اسی طرح میرے سجنوں جس دل دے اندر قرآن کوئی نہ ہوئے وہ دل آباد کوئی نہیں ہوندا۔ اس واسطے میرے سجنوں دوستو بھائیو خدا را اپنی زندگی دا رخ تبدیل کرو۔